ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا محمد وآلہ وصحبہ وبارک وسلم۔ عن ابی بکر الصدیق رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یقول من صلی علی کنت شفیعہ یوم القیامہ او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محترم سامعین، رسول اکرم نور مجسم رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار دی ذات اقدس تے درود و سلام دا نذرانہ پیش کرنا اتنی بڑی سعادت ہے، اتنی بڑی نیکی ہے، اتنا بڑا عظیم کم ہے کہ جس دے وچ اللہ وحدہ لا شریک خود بھی شامل ہے۔ سبحان اللہ۔ بے شک اللہ اور اس کے فرشتے نبی محترم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے رحمت بھیجتے ہیں۔ اے ایمان والیو، تسی بھی درود و سلام پیش کرو۔ سبحان اللہ۔ درود و سلام سرکار دی ذات تے پیش کرنا ایسی عظیم نیکی ہے کہ اولیاء فرماندے نے اس دے نال بندے دا تزکیہ نفس ہوندا ہے، باطن ستھرا ہوندا ہے۔ سرکار دی ذات تے درود و سلام پیش کرنے نال بندے دا باطن ستھرا ہو جاتا ہے۔ باطن ستھرا ہون دی کی علامات ہوندیاں نے؟ اس بندے دی سوچ درست ہو جاندی ہے، اپنے اندروں خیر دیاں آوازاں خود اٹھن لگ پیندیاں۔ سبحان اللہ۔ یہ تزکیہ نفس دی علامات ہوندی ہیں کہ خود بندہ اپنے آپ کو سمجھان لگ پوندا ہے کہ آ کم بھی پیڑا ہی چھڑ دے، آ بھی پیڑا ہی چھڑ دے، آ بھی پیڑا ہی چھڑ دے۔ اس بندے دا باطن درست ہوندا ہے، اور اس دے واسطے سب تو مؤثر وظیفہ درود و سلام ہے۔ اور بھی جتنی نیکیاں نے، قرآن فرماندا ان الحسنات یذھبن السیئات، نیکیاں گناہاں نو مٹا دیندیاں نے، خیالات تو میں مٹا دیندیاں نے، تے محفوظ جتھے فرشتیاں نے کیتیاں نے اللہ دے حکم نال اوتھوں بھی مٹ جاندیاں، خیالات تو بھی مٹ جاندیاں نے، بدیاں نیکیاں بدن لگ پیندیاں نے جدوں، ادو بندے دے خیالات نیک ہونے شروع ہو جاندے ہیں۔ اور سب تو عظیم نیکی درود شریف ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کو خود سنیا، سرکار نے فرمایا کہ من صلی علیہ کنت شفیعہ یوم القیامہ، جو شخص میری ذات اقدس تے درود و سلام پیش کرے گا میں قیامت والے دن اس کی شفاعت فرماواں گا۔ یعنی سرکار نے خود ذمہ لے لیا کہ جو درود و سلام پیش کرے گا میں اس کی شفاعت فرماواں گا۔ تو جس کی شفاعت سرکار فرمان گے وہ پھر یقیناً بخشیا ہے۔ رضا پل سے آپ وجد کرتے گزریے کہ اے رب سلم صدائے محمد۔ پھر میرے علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرمانے کھوٹیاں بھی تھی سن پھر تد خریاں، یہ صورت انشاءاللہ پیش نظر رہے وقت نزا تے روز اشر وچ قبر تے پل تھی جد ہوسی گزر، سب کھوٹیاں تھی سن تد خریاں۔ اندے نے اس ویلے اگر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی صورت مبارک سامنے ہوئی، سرکار دی حمایت حاصل ہوئی تے کھوٹے بھی کھریاں دے پا تل جانے۔ آنے والی شب جمعے دی شب ہے، جمعے دی شب اور جمعے دا روز زیادہ درود شریف دا اہتمام کرنا چاہیے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس کے فضائل خصوصاً بیان فرمایا۔ ایک بہت بڑے بزرگ ہوئے نے محمد بن سلیمان جزولی رحمۃ اللہ علیہ، سید زادے صاحب سید محمد، انہاں دے والد صاحب دا نام سی عبد الرحمن، دادا دا نام ابو بکر، پردادا دا نام سلیمان، پھر معروف ہوئے نے اپنے پردادے دے نام محمد بن سلیمان جزولی رحمۃ اللہ علیہ۔ بہت نیک بزرگ سن، سید زادے سن، دوران طالب علمی ہی بہت خوف خدا رکھنے والے،
سیدزادے سن تے مدرسے وچ انہاں نوں ایک خاص کمرہ دے دیتا گیا الگ رہن سہن واسطے. اسباق پڑھ کے اپنے کمرے وچ نہ آ جانا تے انہاں اپنے کمرے وچ کنڈی لا لینی کرنی, کسے منڈے نوں وڑن نہ دینا کرنا. ایک تشویش ہوئی کہ ایک کمرے دے وچ کوئی خزانہ رکھیا ہے نا, کسے نوں وڑن ہی نہیں دیندا سیدزادہ. یہ شکایت انہاں دے والد صاحب تک پہنچی, سید عبد الرحمن تک, کہ جناب تہاڈا بچہ کمرے چ کسے نوں وڑن نہیں دیندا. مختلف گلاں کردے نے طالب علم اس دے بارے. انہاں دے والد صاحب جو تشریف لے آئے, دروازہ کھٹکھٹایا اور آواز دیتی, پتر میں تیرا باپ آیا, دروازہ کھول. انہاں دروازہ کھولیا اپنے باپ واسطے. دیکھیا کہ کمرے دی ساریاں دیواراں دے اوپر ہر طرف لکھیا ہے الموت الموت الموت. والد صاحب ہکا بکا رہ گئے. نال والے نے فرماندے نے انظروا اینا ھذا اینا نحنو, وہ ویکھو اے کی تے اسی کی سوچی ودے ساں. یعنی خوف خدا اس قدر غالب سی کہ موت لکھ چھڑیا دیواراں تے کہ مینوں یاد رہے. ادھر منہ کراں تے میری نظر پوے لفظ موت تے مینوں موت یاد آوے, ادھر منہ کراں تے لفظ موت تے نظر پوے تے مینوں اپنی موت یاد آوے. اس قدر خوف خدا بچپنے وچ رکھتے ہیں اپنے دوران طالب علمی دے. فراغت تو بعد ہی بزرگ سفر فرما رہے ہیں. دوران سفر جڑا پانی جمع سی مشکی دے وچ کولو ختم ہو گیا, وضو کرنا سی, آس پاس تو پانی ڈھونڈن لگ پے. ایک چشمہ نظر آیا, اس چشمے دے کول ایک ماڑکو جیا کر گارے پتھراں دا بنیا یا نکا جیا کر, تے سوچیا اس چشمے تو پانی لے لینا, وضو کرنا. چشمے تے پہنچے تے رسی کوئی نہیں تے ڈول بھی کوئی نہیں, پانی نہیں. میں سجے کھبے ویکھن لگ پے, کوئی رسی ڈول نظر آوے. نال جڑا گھر سی چھوٹا جہا, اس دی چھت ایک بچی 7 8 9 10 سال دی بچی, اینی کی عمر دی تقریباً. آندی چاچا کی لبنا ہے؟ فرماندے نے بیٹی پانی کڈنا کنویں وچوں تے کوئی شے کوئی نہیں پانی کڈن واسطے. چاچا کون ہے, کتھوں آیا ہے؟ فرماندے نے میرا نام ہے محمد بن سلیمان جزولی, یعنی جو معروف سن سید محمد جزولی. اس گھر وچ اس بزرگ دے تذکرے ہوندے سن, نیک لوگاں دا گھر سی, کیونکہ انہاں دا ذکر بڑی بڑی دور تک پھیلیا سی. تعارف نہیں سی لیکن ذکر ہے سی اس گھر وچ, شکلوں کو نہیں سی واقفیت. وہ بچیاں دی واہ واہ ایڈے وڈے بزرگ اینیاں دور تک گلاں تہاڈیاں تے آ کنویں چوں پانی نہیں نہ کڈ سکدے تسی. فرمایا بچی ڈول کوئی نہیں, رسی کوئی نہیں, پانی نیواں ہے, تو میری گل سمجھدی نہیں پئی. انہیں نے اس بچی نے اپنے دل ہی دل وچ پڑھے اللہم صلی علی سیدنا محمد صلاۃ دائمۃ مقبولۃ تؤدی بہا عنا حقہ العظیم, اور اس کنویں میں تھوک چھڑیا. بچی دا تھونک جو ہی پانی تک پہنچیا, پانی ابھر کے کنارے تک آ گیا. سبحان اللہ. بڑے خوش ہوئے, پانی بھر لیا, وضو بھی کر لیا, مشکیزہ بھی پڑھ لیا, تے ایک وجدانی کیفیت ہوگی اس بزرگ دی. فرماندے نے بیٹی تینوں قسم ہی خدا دی دس کی پڑھیا ہی کہ پانی اتاں آ گیا. ہوں اس بچی نے گھروں سنیا سی کہ درود شریف ہر مشکل واسطے پڑھیے تے مشکل حل ہو جاندی. وہ گھر والے تو جدو پانی کی لوڑ ہونی رسی ڈول لیا گھروں پھڑ لیا پانی کڈ لینا کرنا. اس بچی نو جدو لوڑ ہونی کرنی اس درود شریف پڑھنا کرنا تو پانی اتنے آ جانا کرنا. یہ اگے بھی انج کرتی رہتی سی. وہ بچی سی معصوم صاف ذہن, انہیں جو فضائل گھروں سنے سن انہوں تے عمل کرتی سی, وہ تو کم چلتا سی. بچی اگے بھی انج کرنی آتی ہے, مینوں تو جدو لوڑ پیندی ہے میں انج کرنی ہے. قسم دے کے پوچھتے ہیں کہ کی پڑھیا ہے. اس بچی نے آکھیا بزرگوں کوئی نویں گل تو نہیں, میں انہاں سونیاں دی ذات تے درود پڑھیا ہے جنہاں دی بارگاہ وچ جانور بھی آ کے اپنی عرضاں پیش کرتے سن, بس اور تو کچھ بھی نہیں کیتا. اس سید زادے نے اسی جا تے کھڑے ہو کے قسم اٹھائی
کہ میں درود شریف دے اوپر ایک بڑی کتاب لکھاں گا جڑی سرکار دی بارگاہ وچ ہدیہ پیش کراں گا، یعنی سرکار دی بارگاہ وچ پیش کراں گا کہ میں تواڈی رضا خاطر یہ کتاب لکھی ہے کہ آپ دی امت پڑھے گی تو فائدہ حاصل کرے گی۔ عالم پہلے ہی بہت بڑے سن، قسم اٹھا کے پھر اتھوں چلے، پھر انہوں نے ایک کتاب لکھی دلائل الخیرات و شوارق الانوار فی ذکر الصلاۃ علی النبی المختار، بہت پیارا نام ہے۔ یہ 9ویں صدی ہجری وچ بزرگ ہوئے نے، بہت پہلے، ہن 15ویں صدی ہجری چل رہی ہے، 9ویں صدی ہجری دے بزرگ کتاب لکھی کہ نبی مختار صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود و سلام دے بیان وچ بلائیاں دے کشادہ رستے تے نور دیاں کرنا، سبحان اللہ، ایک کتاب دا نام لکھیا۔ کتاب دا نام ہی دستا ہے کہ کتنے ذوق نال لکھی بزرگ، دلائل الخیرات و شوارق الانوار فی ذکر الصلاۃ علی النبی المختار۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود و سلام دے نال انسان ککھوں لکھ ہو جاتا ہے، اپنی راہ بھولیا یا بندہ اپنی راہ تے چھڑ جاتا ہے۔ جتنے چنگے چنگے لوگ ہوندے نا، چنگے ضمیر والے، چنگی سوچ والے، اچھے خیالات والے، انہاں نو سرکار اپنے غلاماں وچ بھرتی کر لیندے نے۔ جویں ایک محکمہ قابل لوگاں نو ترجیح دیندا ہے نا، قابل لوگاں نو فٹ نوکریاں دے چھڑدا ہے، ایویں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھی سوچ والیاں نو اپنی غلامی وچ جلد داخل فرما لیندے ہیں۔ اور اس کے واسطے سب تو اہم چیز سرکار دی ذات تے درود و سلام۔ سرکار نے 2 انگلیاں جوڑ کے فرمایا کہ جڑا میری ذات تے درود و سلام زیادہ پڑے گا میں انہوں انج اپنے نال قیامت والے دن کھڑا کر لے سا۔ اور فرمایا جن نے سب تو زیادہ میری ذات تے درود و سلام پڑھیا ہوئے گا قیامت والے دن وہ میرے سب تو قریب ہوئے گا۔ سرکار دے قرب واسطے درود و سلام پڑھنا چاہیے، اور کثرت دے نال جتنا زیادہ درود سلام پڑھے گا اتنا باطن صاف ہوئے گا، اتنا سرکار دے قریب ہوئے گا، اتنا اپنا مقصد حیات سمجھے گا، اتنا اپنے رب دے احکام دا پابند بنے گا۔ جدو باطن صاف ہو جانا تے چمک وچوں ایمان دی آن لگ پانی، اتنا گناہاں دا اتنے لے پائی پئی یہ گند وجیا پیا تے او پھر سانو صحیح اللہ دے حکماں دی سمجھ نہیں آن دیندے۔ جدو باطن ستھرا ہو گیا تو پھر سمجھ آن لگ پانی ساری۔ اللہ اپنے سونے محبوب دے صدقے سانو کثرت دے نال درود و سلام پیش کرنے دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا اللہم صلی علی سیدنا محمد وآلہ وصحابہ وبارک وسلم۔ یا مولا کریم نماز ظہر قبول فرما، درس و تدریس کا سلسلہ قبول فرما۔ یا مولا کریم جو خیر دی گلاں ہوئیاں نے انہاں تے عمل دی توفیق نصیب فرما۔ اللہ اپنے ذکر دی توفیق نصیب فرما۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے ادب و احترام دے نال درود و سلام پیش کرنے دی توفیق نصیب فرما۔ یا مولا کریم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے محبت دے چراغ ساڑھے سینے میں روشن فرما۔ محبت مصطفیٰ دے نور دے نال ساڑھے قلوب و ذہان منور فرما۔ یا مولا کریم دنیا آخرت دی بھلائی مقدر فرما، ہر خیر نصیب فرما، ہر شر تو محفوظ فرما۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ صلی اللہ علی حبیبہ سیدنا محمد وآلہ وصحابہ اجمعین۔